ختم ہوگی میری پڑھائی میری توقع تو سونا رو پیو میری سین پاک پرسے قبول فرماوے مرحوم دے درجات مالک مزید بلند فرماوے شہادت علی دوائن جبریل کی تے مختلف مساجد چلی دے پتران پیو دی شہادت دوائن سن کے ہر پتر علی دا مسجد لوڑے جنے مٹیاں تے بے کے علی دیا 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 دیا
یار دی سر زمین تے بہ کے سونا پہ روندے ہو پردیسی تے بہ کے پردیسیاں نوں روئے نہ لیا جے سیدا دی گل مل دیا دروازہ علی گوال اے علی مبارک ہوے قاتل آ گیا علی فرمیندے حسن حسین بہناں نوں کھو پردہ کرن پردہ کرا او میرا قاتل میرے سامنے آوے میں گل کرنا چاہنا تاریخ لکھی جایا ونالیاں نسلن پتہ لگیا علی کیڑا وڈا کریم امام آئے پڑھنا لے والی ولایتیاں دیاں پردے ٹر گئیاں مکمل پردہ ہو گیا خدا لعنت کرے ابن ملجم دے سامنے آیا کتے دی زبان باہر نکلی ہوئی ہے علی وے کیا دے نے او نہیں کیا میں تیرا چنگا امام نہیں کیا میں اپنی امامت دی تیرے تے ظلم کیتا ہوئے زیادتی آ دے نہیں امام فرمیندے نے کیوں یتیم کیتے میریاں دیاں اشارہ کر کے لے علی جے کوئی گل کرنی ہے من تس کھا گئی ہے میں پانی پیوا جڑا بندہ ہن تک نہیں رنا شملے تے توجہ کرے جے دل قاتل کھڑا پانی پیوا پر میں نے حسین کتھے گیا ہے میرا کربلا دا مصاب بابا میں حاضر فرمایا جا بھنا نو اکھو مالا دے او میرا مہمان آ گیا حسین بھنا کول جا پانی نہ جا کے پیو دے سامنے آ کھلو تے نماز کر میں میرے اگے 100 پانی نہ چاہ کے بسمے دا بابا پیو پر میں دن میں نے پینا میرے قاتل نو پیواؤ اللہ کی جنا تھلن نہ پئیے نبیاں دیا چیزاں نکل گئی ہیں جدر حسین ابن علی تیرے قاتل ہو جا پانی نہ پیوان دے ممبر دی قسم ہے پنجویں قدم تے شبیر گیا علی پر میں دن حسین واپس آ بابا کیوں آنا پر میں دن تو نہ پیوا اپاس تو جس طرح مومنین و مومنات شامل عبادت نے تمام دے حصہ سر ادا قبول فرما جڑی جوڑی مولاد واسطے سکھدی ہیں اولاد جڑی نہ تا فرما جنا میرے جو لوڑ دی چھوڑ ہے مالک تھوڑ نہ فرما دی آلے گئے دیچ محبان اندر بے کی خود حفاظت فرما پریشان حال مومنین و مومنات دی ہیں پریشانی دور فرما مالک سرکال محمد آم سید ذوالفقار اس کے نبی صاحب دے درجات مزید بلند فرما اس عزائے سید الشہداء دا ثواب نزول و حلائے دا ثواب بطو فیلی چاہر دا معصومی مالک مرحوم دیا رہا تک پہنچا سکتا مالک انہ دے دریات مزید بلد فرما میرے بھائی جاندہ اتمام کو بلد فرما مالک انہ دے خوروار رزق ترقی عطا فرما مالک سری زندگی دی پہلی اور آخری دعا حقیقی وارث خون حسین منتقم آل محمد سلطان زمانہ کا دل ظفر فرما یا رب محمد مال محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد علیہ السلام